السلام علیکم فرینڈز، میں ہاں وحید عباس، تہاڈے لئی لے کے آیا اج دی نئی ویڈیو۔ امید ہے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو، الیکشن جیہڑا نا مہاجراں دے آ گئے نیں تے نون لیگ وی ساڈے پنڈ جیہڑا نا آ گئی ہے، تہانوں ویڈیو وچ نظر آندی ہوئے گی۔ تے 50 سال توں دوستو ساڈے جیہڑا نا پنڈ توں نون لیگ جتدی پئی ہے تے اج تک ساڈا راہ نہیں بنیا۔ بس ایہہ سنا چھڈدے نیں کہ نوٹیفکیشن تہاڈا نکل گیا دا، فلانا نکل گیا دا، بس بننا راہ۔ تے کوئی نہیں بندا ہیگا۔ ایہہ ہن پنڈ والیاں نوں سوچنا چاہیدا، اتحاد کرنا چاہیدا کہ ایہناں نوں پہلاں کہیا جائے کہ ساڈا راہ بناؤ، تہانوں ووٹ ملن گے۔ ایہہ ہن تسی آپے سوچنا چاہیدا اپنے ذہن نال، کیا ہے کہ اینے سال ہو گئے اسی ووٹ دیندیاں۔ تے دوستو، ایہہ جیہڑا نا ایہناں نوں، ساڈے پنڈ دیاں نوں سوچنا چاہیدا ہے کہ جیہڑا نا اسی اینے سال ہو گئے آ جیہڑا نا ووٹ دیندیاں، تے ہن جیہڑا نا ایہناں کول کم لینا چاہیدا، کیونکہ 50 سال توں جیہڑا نا نون لیگ جتدی پئی ہے، ریکارڈ ویکھ لین۔ تے ایہناں نوں کہن کہ جیہڑا نا پہلے ساڈا راہ جیہڑا نا سٹارٹ کرو، فیر تہانوں ووٹ دیواں گے، کیونکہ ایہہ ہن پنڈ دی اپنی مرضی ہے، اتحاد کرنا چاہیدا ہے۔ Thank for watching دوستو، اللہ حافظ۔